فرمایا وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے او کائنات دے لوگو اس دن نو یاد کرو، اس دن کو لو بچ جاؤ، نفس عن نفس شیئا ولا یقبل، جس دن کوئی بھی جان کسی جان نو نفع نہیں دے سکتی، کوئی بھی انسان کسی انسان نو فائدہ نہیں دے سکتا، منہا شفاعت ولا یؤخذ منہا، نہ کوئی اس دن سفارش کیتی جائے دی، نہ تے اپنی مرضی دے نال کوئی انسان سفارش کر سکتا ہے، اس زبان تے مور لا دیتی جائے دی، آج تے جھوٹ بول کے بھی بندہ سچ کولو جت جاندا ہے، پر ایک دن ایسا آن والا ہے، اللہ دا قرآن کہندا ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم، اللہ پاک فرماندے نے زبان تے مور لا دیتی جائے دی، یہ زبان بول نہیں سکے دی، انسان دے ہاتھ تے پیر بول بول کے جواب دین دے، زمین دا ٹکڑا بول بول کے جواب دے دا، اللہ پاک اس دن دی بات پہ کر دینے، فرمایا منہا عدل ولا ہم ینصرون، اس دن کوئی بھی کسی دے کام نہیں آئے دا، کوئی بھی کسی دی مدد نہیں کرے دا، دنیا دی عدالت دے اندر تے آپ ایک دوسرے دی مدد کر لینے آن، یا تے رشوت نال کام چل جاندا ہے، یا تے پھر منترلے نال کام چل جاندا ہے، یا تے پھر طاقت دے ذریعے کام چل جاندا ہے، یعنی کہ تے کوئی نہ کوئی تے رستہ استعمال کر لیندا، اللہ پاک کہہ رہے نے قیامت دا دن ایسا ہوئے دا، نہ تے رشوت کم آئے دی، نہ دولت کم آئے دی، نہ کسی دی سفارش منی جائے دی، قیامت والے دن بندہ کامیاب ہوئے دا تے اپنے عملہ دے ذریعے کامیاب ہوئے دا۔ آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک قیامت دیاں باتوں ہو لگیاں نے غور کریا جے، اصل اندر قیامت کے سال اندر برپا ہو جانی ہے، قیامت کس مہینے اندر برپا ہو جانی ہے، قیامت کس ہفتے اندر آ جانی ہے، قیامت کس دن اندر آ جانی ہے، قیامت دی کڑی کس گھنٹے اندر آ جانی ہے، کس منٹ سیکنڈ اندر آ جانی ہے، ایندا علم تے آمینہ دے لال نو بھی نہیں دا، ایندا علم اللہ دے نبیاں نو کوئی نہیں دا، ایندا علم اللہ دے رسولاں نو کوئی نہیں دا، اس بات دا علم اللہ دے پیغمبراں نو کوئی نہیں دا، اس علم تے ان اللہ اور صحیح علم تے اللہ پاک نو علم ہے، قیامت کی دا قائم ہو جائے دی، تے قیامت دا قائم کرنا عرش والے رب نو مشکل بھی کوئی نہیں دا، اللہ پاک نے کوئی انتظام نہیں کرنا کہ میں رب قیامت نو برپا کرن لگا وا، قیامت آن لگی ہے اسی تا کام کرن لگی ہے، تے کئی دن تیاری کرنی پہ جاندی ہے، کئی دن مشورے کرنے پہ جاندے نے، کئی دن اسی ایک دوسرے دے نال مشورے پہ کرنے عرش والے رب نو مشوریاں دی ضرورت کوئی نہیں دین، اللہ پاک نو تیاری دی ضرورت کوئی نہیں دین، اللہ سونیا اے مسجد محمدی اندر آن والے پوچھنا چاندے نے تساں قیامت پھر کیویں برپا کرو دے، اللہ پاک فرماندے کائنات دا نظام میں چلدا ہوئے دا، لوگ نمازاں پڑھ دے ہون دے، فیکٹریاں
پہلے اپنی فیکٹریاں چلا دے پاؤندے ذمہ اپنے ذمہ دارے اندر مصروف ہوندے اللہ پاک دی طرف اعلان کر دیتا جائے دا اللہ پاک نے اسرافیل حکم دے دینا ہے اسرافیل اللہ پاک نے جدوں تو پیدا کر دیتا ہے نہ تینوں کھان دا فکر نہ اینو شادی بیاہ دا فکر ہے نہ اینو جمن تے پالن دا فکر ہے نہ اینو کمان دا فکر ہے انہیں سارے دیاں ساریاں فکرہ اس فرشتے نے لا دیتیاں نے جدوں تو اللہ پاک نے پیدا کر دیتا ہے انہیں انج کر کے کرنا اپنے منہ اللہ لئیے تے نظران جھکا کے کھلائے اپنے کان آسمان وال کر دیتے نے اللہ پاک دا جدو حکم آ گیا اللہ دا جدو آرڈر آ گیا اسرافیل اس کرنات دے اندر پھوک مار دینی ہے ایک کائنات دا چل دا نظام جرائے درم برم ہو جائے دا ایواد وادی جائے دی جنات نو فکر لگ جائے دا ایک ہو جی آواز ہے جنات دوڑا لا دیتیاں نے آکے دیکھ دینے تے سمندر دے اندر آگ لگی ہوئی ہے اور یار اس قیامت دے دن برپا ہون والے نو جنات نو فکر لگی ہوئی ہے جدو جمعرات دا دن آ جائے نا اگلے دن جمعہ ہوندہ ہے جمعرات دی رات جیری ہے ایک جمعہ والا دینے اے جیری رات درمیان اندر آ جان دیئے جنات پہ ڈر دینے اللہ دے فرشتے پہ ڈر دینے اس دن نو اس رات نو قیامت قائم ہو جانی ہے تینوں تے مینوں فکر کوئی نہیں دا اللہ پاک دے پیغمبر نے اس دن دیاں کچھ نشانیاں بیان کر دیتیاں نے کچھ علامات بیان کر دیتیاں نے آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے ایک آنو اللہ آیا آکے میرے پیغمبر دے سامنے بہ گیا بڑے ہی ادب دے نال بہ جاندہ ہے انسانی شکل اندر آیا ہے ان کر کے نبی پاک دے صحابہ بھی موجود نے اب ایکیا جے بیٹھن دا ادب کیڑا ہے آکے دین دی باتاں سنے نبی نال کرن لگا ہے میں تھے روک کے ایک پیغام دینا چاہنا وام اپنے امام و خطیب دے نال جتوں بھی بات کرو انتہائی ادب دے نال بات کرے آجے انہ دے سینے اندر اللہ پاک نے اپنا علم رکھ دیتا ہے ورنہ قیامت قریب جا کے علم اٹھ جائے دا آج اپنے معاشرے اندر وحدے سیدہ بڑے بڑے محدث دنیا تو جا رہے نے انہ دا جانا قیامت دی علامت ہے قیامت دی نشانی ہے اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیتا قرب قیامت اس دن اٹھا لیا جائے دا فتوے دین والے گلاں کرن والے امامہ دی گلاں کرن دے قرآنوں پیچھے رکھ لیا جائے دا نبی پاک دے فرمانوں چھڑ لیا جائے دا آج علامت تیرے معاشرے اندر نظر آ رہی ہے اور جی میرے امام دی باتیں میں ماننا نبی پاک دی باتیں پر میں اپنے امام دی بات نو ترجیح دے آدھا میں نبی پاک دی بات نو ترجیح نہیں دے آدھا میں قرآن نو ترجیح نہیں دے آدھا جدوں معاملہ آ جائے اے مسئلے سامنے آ جان میرے پیغمبر فرما گئے نے سمجھ لیا جے قیامت قریب آ گئے آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد اندر تشریف فرمانے آن والا انسانی شکل اندر آیا ہے آگے سونے پیغمبر دے کول بہ گیا ہے اب ایکھیا جے کڈے ادب دے نال بیٹھا کڈے پیار دے نال گلاں شروع کر دیتیاں سو نبی پاک دے سامنے انج کر کے بہ گیا چونکڑی مار کے نہیں بیٹھا بلند بلند تے اونچی اونچی باتاں نال گلاں نہیں کرن لگ پیا سونے نبی دے سامنے بیٹھا ہے تے تحیات دی شکل اندر بہ گیا ہے بہ کے نبی پاک علیہ السلام نو آندا انج کر کے
سونے پیغمبر دے گھٹنیاں تے ہاتھ رکھ دیتے سو آندا اللہ دے پیغمبر جی میں تواڈے نال کچھ گلاں کرنا چاہنا کچھ سوالات کرنا چاہنا میرے پیغمبر فرماندے ہاں کر آندا اللہ دے پیغمبر جی اے ارشاد فرماؤ نا احسان کنوں کیا جاندا ہے اللہ دے پیغمبر جی ایمان کنوں کیا جاندا ہے آمنہ دے لال علیہ السلام ارشاد فرما رہے نے اے سوال کر رہا ہے نالاں دا صدقتا اللہ دے نبی جی تساں سچ ارشاد فرمایا ہے صحابہ دیکھے جا رہے نے صحابہ دیکھ دیکھ کے حیران ہوندے جا رہے نے سوال کرنے والا عجیب بندہ ہے خود ہی سوال کیتے جا رہا ہے تے خود ہی سوالاں دی تصدیق کیتے جا رہا ہے آندا صدقتا اللہ دے پیغمبر جی تساں سچ ارشاد فرما دیتا ہے اے اٹھن لگا آندا اللہ دے پیغمبر جی ایک سوال دا جواب اور بھی ارشاد فرما دیو نا میرے پیغمبر فرماندے کہ سوال ہے آنو آندا اللہ دے نبی جی اے تے دسو علم الساعہ قیامت کی دن قائم ہوئے دین آمنہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیان والیا قیامت کے دن قائم ہوئے دی اس بات مینوں نہیں پتا جنہ کو تینوں پتا ہے انہاں کو مینوں پتا ہے پتا چلے آنے والے جناب جبرائیل سندے آگے بڑے ادب نال سوال پہ کر دینے بڑے احترام نال سوال پہ کر دینے